الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا حیا سميعا بصيرا يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وعلى آله وأصحابه وأولياء وعلماء أهل سنة كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے، محبت کے ساتھ مل کے جھوم جھوم کے پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب اللہ محبت نال بیک زبانوں کے سارے شامل ہو جاؤ الصلاۃ السلام علیکہ یا سیدی یا حبیب اللہ اصیل خادم آل نبی دے ہاں ساڑی جند تے جان حسین دتی پتر بھرا سب راہ خدا کیتا بہو احسان حسین آج تک یاد ہے اسا عاشقانو جڑا پڑیا قرآن حسین ممتاز کفن تے لکھ مرسان ساڑا دین ایمان حسین ان نہیں ملکہ چس نہیں آ رہی آتا کھڑکار کیا کو سبحان اللہ ممتاز کفن تے لکھ مرسان ساڑا دین ایمان حسین رسول نانا بابا علی رسول نانا بابا علی
اجے بھی پوچھنے حسین کی چھیکڑا تک سارے ہاتھ کھلے کر کے سارے شامل ہو جاؤ آج پتہ چلے جامعہ مسجد مرکزی جامعہ مسجد البدر جامعہ شمس العلوم دے اندروں جتنی بھی حضور دے آل دے دیوانے آئے بیٹھے ہوئے نے سارا دا امام علی مقام دی بارگاہ دی وچ شامل ہو جاویں سارا دی حاضری لگ جاوے مل کے پڑھ لو اجے بھی پوچھنے حسین کی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی نبی دی دھیے ماں حسین دی نبی دی دھیے اجے بھی پوچھنے حسین کی جڑے شرمائے بیٹھے نال علیہ سمیہ میں دعویٰ دے مگا انہا دا ہاتھ کھلا کر کے آکھو یارا آیا کیوں میں جی آیا بیٹھا تے حسین دیوانے دیویچ غلامہ دیویچ نا کیوں نے لکھوان دا ہاتھ چاہ کے سارے دیوانے بن جاؤ بھائی عامر صاحب کندی ساؤنڈ سروس آلے تو آڑے ہاتھ کیچ پہ کرنے نے وہ کملی والے پیارے مصطفیٰ دے علامہ آج ایک مووی جامعہ مسجد البدر بن رہی وے ایک مووی تیڑی تمہنڈی مرنے تو بعد بنے گی تے انہ ساڑے کندھیاں تے بیٹھے فرشتے گواہ بن جاؤں گے واقعہ مفتی صاحب دی قیادت نے اندر حضور دے دیوانے تے حسین دے عاشق آئے سن تے مل کے سارے حضور دی منقبت پڑی آئی اجے بھی پوچھنے حسین کی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی وچ پلیا سبحان اللہ حسین کو دے نبی وچ پلیا او تیسرا امام جھلے سبحان اللہ توڑے چپ تو میں قربان جامع ملکوہ کو سبحان اللہ او تیسرا امام جھلیا حسین پنجتا دا پنجوا جیے حسین پنجتا دا پنجوا جیے مل کے آنکھنا عجیبی پوچھنے ہو حسین کی رسول نانا بابا علی عجیبی پوچھنے حسین کی صبر بھی جس تے ہے ناز کردہ صبر بھی جس تے ہے ناز کردہ اوے نہیں کوئی صابر حسین اللہ سبحان اللہ سبحان اللہ اوے نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ ڈیکے سب کچھ ڈیکے نکیتی سیئے مل کے پڑھ لے عجیبی پوچھنے حسین کی حمد و صلات کے بعد درود سید الانام کے بعد صاحب صدر گرامی قدر استاذ العلماء محسن اہل سنت سرمائے اہل سنت خطیب دل پذیر فاضل جلیل عالمی نبیل برادر مکرم حضرت علامہ مولانا مفتی بہادر حسین نقش بندی صاحب دامت برکاتہم القدسیہ بانی و صدر جامعہ شمس العلوم غوثیہ رضویہ خطیب جامعہ مسجد حاضہ دیگر میری جماعت نے مقتدر علماء کرام ثنا خانان شیری لسان پنڈال دے اندر تشریف فرما
میرے نہایت ہی واجب الاحترام صد احترام عزت کے لائق بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج نہیں اس عظیم الشان کانفرنس نو دو نسبتاں حاصل ہیں۔ پہلی نسبت کیا جلسہ دستار فضیلت ہے، قبلہ حضور استاد العلماء مفتی علیہ سنت آپ دی قیادت نے اندر خوش نصیب حفاظ اکرام نے قرآن کریم دی دولت سمیٹ کے اپنے سینے محفوظ کیتی ہوئی، ایک ای نسبت تے۔ دوسری نسبت نواسے رسول جگر پارے بطول شہزادہ گلگوں قبا حضرت امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی نسبت حاصل ہے۔ دعائے خالق کل کائنات تہاڈی مینڈی حاضری اپنے بلند و بالا بارگاہ نر شرف قبولیت عطا فرمائے۔ قبلہ مفتی صاحب دا پیغام بھائی محمد امتیاز صاحب دی وساطت نال ناچیز تک پہنچیا۔ میں وعدہ کیتا اللہ وعدہ لا شریک مولا نے وعدہ نبھاون کی توفیق بخشی، میں تو سارے درمیان حاضر ہو گیا۔ میں گزارش کروں گا کہ جتنی دیر میں تساں درمیان رہنا میری ہور کوئی ڈیمانڈ کو نہیں، ایک ہی گزارش ہوندی ہر جگہ تے اتھی یہ گزارش کہ اللہ دا قرآن پڑھا، مٹھے محمد نہ فرمان پڑھا یا کسی عاشق دا کلام پڑھا تے تساں پکی شاہ مردان والا چپ نہیں رہنا، محبت نال آکھنا سبحان اللہ۔ اے جلی سبحان اللہ آئے تے میں موڑ تک بھول ویسا کم از کم تلگانگ تک یاد رہے تھوڑی سبحان اللہ، سارے رل کے آکھی کرو نا سبحان اللہ۔ اللہ پاک تھوڑی محبت سلامت رکھے۔ کملی والے پیارے مصطفیٰ دے غلامو، تیرے اور میرے لجپال نبی رؤوف الرحیم نبی علیہ تحیت و تسنیم نبی آقا انعامدار مدنی تاجدار احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حجت الوداع دہاڑے میرے محبوب امت نو منشور دے رہے سن۔ کملی والے پیارے مصطفیٰ کریم نے اپنی امت نو جامع پیغام دیتیا، فرمایا ایوہ الناس، اے لوگو انی ترکت فیکم الثقلین، فرمایا دو چیزاں تہاڈے وچ چھوڑ کے جا رہا ہوں، ما ان تبسطتم بہما، فرمایا کڈائیں انہاں دا دامن چھوڑنا نہیں، انہاں نے دامن نو مضبوطی دے نال تھام گھننا، اعظم درجتم من الاکبر، فرمایا مرتبے دے لحاظ دے نال، منصب دے لحاظ دے نال ایک دوجے تو ود کنے، فرمایا اخذہما، انہاں دے وچوں جڑی پہلی چیز ہے فرمایا حبل اللہ، او اللہ دا قرآن ہے، او اللہ دی رسی ہے، اس کو مضبوطی دی نال تھام گھننا۔ دوسری چیز فرمایا آل بیتی و اطرتی، فرمایا میری حقیقی اولاد ہے، فرمایا میری اہل بیت ہے، اس طرح دامن بھی مضبوطی دی نال تھام گھننا۔ پھر سوال ہویا کملی والیا، قرآن حکم دے وے نماز نہ، سید ہونے دے دیڑے دعویدار ہومن، نماز نے قریب تک نہ جامن، کملی والیا قرآن حکم دے وے صحابہ کرام دی محبت نہ، تے جیڑے سید ہونے دے دعویدار ہومن صحابہ دے نال بغض رکھیں، کملی والیا اس وقت کینڈی منی جاوے گی۔ میرے محبوب دا فرمان سنے آئے، کملی والے پیارے مصطفیٰ نے فرمایا لن تدلو من بعدی، فرمایا جیڑا میرا حقیقی پتر ہوئے گا کڈائی قرآن تو جدا نہیں ہوئے گا، لن یتفرقا، فرمایا کدی قرآن تے سید جدا جدا نہیں ہونگے، فرمایا میرا حقیقی سید پٹڑی تو نہیں اترے گا، حتی یرد علیہ الحوض، یہاں تک کہ حوض کوثر تے میں رب دا محبوب اپنے نورانی ہتھاں دے نال اپنے غلامہ جام پلا رہے ہوں گا، فرمایا قرآن تے سید رل کے میں محمد نے بارگاہ چاہوں گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، ذکر حسین، عظمت قرآن،
تو کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم صلی اللہ علیہ وسلم اساڑی ہدایت نصارہ تو پہلا سرچشمہ اللہ دا قرآن ہے، دوسرا سرچشمہ کملی والے پیارے مصطفیٰ کریم دی آل بیت ہے۔ تو آؤ آج قرآن تے آل بیت نہ دامن پکڑ کے رل کے چل دیاں، کون حضور دی آلے، کون کملی والے پیارے مصطفیٰ کریم دے جناب والا او نفوس قدسیہ کملی والے پیارے مصطفیٰ دی آل بیت ہے۔ میرے محبوب دے غلاموں، میرا پیر حسین ہے، جسنا بچپن بھی حسین ہے، جسنا لڑکپن بھی حسین ہے، جسنی جوانی بھی حسین ہے، جسنا بڑھاپو بھی حسین ہے۔ کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے علامہ نجران دے پادری نے میرے محبوب نو مبالے دا دعویٰ کی تیا، کملی والے تسی بھی آ جاوے ہو، اپنے بچن بھی لے آؤ، اپنی عورتوں بھی لے آؤ، اپنی جانوں بھی لے آؤ، پھر مبالہ کرنے تکنے سچا کون ہے جھوٹا کون ہے۔ میرے ویرائی میرا کلام نہیں، وہ اللہ دا کلام ہے۔ میں تیسرا پاڑا پڑھنے جا رہے ہیں سورہ آل عمران۔ میرے محبوب کریم دے علماء اللہ کریم نے ارشاد فرمایا، قُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا محبوبہ کملی والیا تسی بھی آ جاوے ہو نا، اپنی عورتاں بھی لے آؤ، اپنے بچیاں بھی لے آؤ، اپنی جاناں بھی لے آؤ، ثم نبتہل تے پھر مبالہ کرنے تکنے سچا کون ہے تھی جھوٹا کون ہے۔ میرے محبوب دے علماء کملی والے پیارے مصطفیٰ کریم اپنے نفوس قدسیہ اپنے اہل بیت نو نالا کے رب دا محبوب پہنچ گیا وے۔ کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم صلی اللہ علیہ وسلم تڑپ جاؤ گے۔ مفسرین اکرام لکھ دینے وہ کملی والے دے پچھے پچھے سیدہ وے، پچھے مولا کائنات حسنین کریمین کڈ نجران دے پادری نے ویکھیا تے کہن لگا، انی لا ارا وجوہن، او میرے حواریوں میں ایسے چہرے پہ تکناوا کہ اگر حضور بدعا فرما دے میں اے نورانی چہرے والے اپنے لباں ہلا دے میں اساڑے واسطے بدعا تے آمین کہہ دے میں لا یوزیلا جابلا لرائتہو میں ویکھنا پیاما اے جڑے بلند و بالا مٹی دے پہاڑ تے پتھران دے پہاڑ کھڑے نے اساڑے ہوتے آج آمن گے اسانو دبال من گے اساڑا صفحے ہستی تو نام و نشان ہی ختم ہو جاوے گا۔ ہواری کہندے نے پادری صاحب دسیو نا پھر کی کریے، کہندہ وے اگر میڈی من دے ہونا تے حضور دے قدمہ تے گروینے وے کملی والے آلج بالا اپنا کلمہ ہی پڑھاؤ چا سیرنا علاؤ چا اسی من دیا تسی بھی سچے ہو، تواڈی آل بھی سچی، تواڈی آل بھی سچی ہے۔ میرے ویرا میرا ویدان کہندا اوے روئی آلہ حضرت ادھی کڑائیں پھر دی ودی آئی، آلہ حضرت نے نقشہ کھینچیا کہ اس جناب والا پادری نے اوے کملی والے دے قدمتے ہاتھ لا کے آکھا سی تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ نور کا، تو ہے عین نور تیرا، تو ہے عین نور تیرا، سب گھرانا نور کا۔ کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم صلی اللہ علیہ وسلم اے او ہستیاں نے، اے او نفوس قدسیاں نے، اے کملی والے پیارے مصطفیٰ دے علماء میرے محبوب جنہوں اپنے کندھے تے کھلاؤں دے رہنے، اے او ہستیاں نے جنہوں میرے محبوب چم دے رہنے تے سنگ دے رہنے۔ صحابہ نے عرض کی تھی کملی والے اور نانی بھی ہوں دے نے
وہ دوترا نے لب چمدے نے رخسار چمدے نے پیشانی چمدے نے تے تسی اپنے دوتری دی گردن پہ چمدے ہو میرے محبوب کریم دی اکھاں چوں نیر آ گئے تے کملی والے نے فرمایا میرے صحابہ میں ویکھ رہا ہاں میرا کلمہ پڑھنے والے میرے غلام میری امتی میری سناوانے دی گردن تے جناب والا خنجر تھا دھار بہا دے ونگے اس نہ خون بہا دے ونگے اس واسطے پہ چمدا ماں جڑا سنگ دے نے کملی والے آدھو تیرا نو چمت جاندہ پر سنگے نہیں جاندہ میرے محبوب نے فرمایا اے میرے دنیا دے دو پھول نے جنت نہ مول نے اس واسطے پہ چمدہ ماں وہ کملی والے پیارے مصطفیٰ دے علماء المختصر جڑا موضوع میں رکھتا گیا میں اس پاسے آندہ ماں وقت نے دامن گنجائش باقی نہیں میرے ویرا پھر وقت گزرتا گیا کملی والے پیارے مصطفیٰ دے علماء حضور دی آل تے بہت بڑا امتحان آ گیا او امتحان کہ بلا مفتی صاحب بیٹھے نے پوچھ کے بیکھ لو جسیاں بشارتا امام حسین دے بچپن تو میرے مصطفیٰ نے دی دیتیاں میرے محبوب نے فرمایا فاطمہ علی اے میرے بیٹا اے حسین اے کرب و بلاد میدان اندر شہید کر دیتا جاوے گا بڑی بے دردی دینال میرے اس بیٹے نو شہید کر دیتا جاوے گا اے کملی والے پیارے مصطفیٰ دے علماء میرے محبوب کریم بچپن تو امام حسین دے بچپن تو بشارتہ دے دیتیاں نے حضرت ام سلمہ فرمان دیا نے مصطفیٰ کریم میں نو شیشی دیتی وے فرمایا ہونے جبرائیل دی کے گیا ام سلمہ جس وقت شیشی خون بن جاوے سمجھ جاوے آج حسین ابن علی شہید ہو گئے بھی وہ کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سند علماء سوال ہی پیدا ہونا جس نے مصطفیٰ نو پتہ آئی مرتضیٰ نو پتہ آئی سیدہ خاتون جنت نو پتہ آئی امام حسن نو پتہ آئی صحابہ اکرام جمیع کبار صحابہ نو پتہ آئی حسین ابن علی تیز ازمیش نے آونا امتحان نے آونا پھر دعاواں کیوں نہیں منگیاں کملی والے پیارے مصطفیٰ دے علماء تڑپ جاؤ گے مرکزی جامعہ مسجد البدر پکی شاہ مردان دے اندروں پیغام لے کے جاؤ میرے مصطفیٰ کریم نے فرمایا اساڑا او پترے جڑا پورے دے پورے پرچے چو نمبر لوے گا دعا اس واسطے کی دی جانی جڑا نالائق ہوئے اتے سارے نمبر پول کرنے آلہ بچہ بھی اس واسطے سارے نے یہی دعا کی تھی اللہم آتل حسینہ صبران اجرا اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت حسین کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سند غلاموں میرا پیر شبیر مدینہ پاک دی جدائی کملی والے پیارے مصطفیٰ کریم دے روزے پاک تے حاضر ہوندے نے رات نہ عالمیں ایک پیر گزر گیا ایک پیر راندہ امام علی مقام شہزادہ گلگوں کو با راکب دوش مصطفیٰ امام علی مقام حضرت امام حسین کملی والے پیارے مصطفیٰ کریم دے در دولت تے حضور دے روزے پاک تے آندے نے کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں میرے پیر شبیر حضور دی قبر انور دے نال لپٹ جاندے نے تے سراندی والے پاسے بہ کے وہ صدیقی کہندے نے کملی والے علی جپالا تہاڈے نازاں تے پلہ حسین تہاڈا نواسا آج تہاڈے تو جدا ہو رہے ہیں اللہ اللہ کملی والے پیارے مصطفیٰ دے علماء تڑپ جاؤ گے میرا پیر شبیر حضور دی روزے پاک تے آندہ ہے تے عرض کرندہ ہے السلام جد امجد آئے میرا منہ چومنے والے مجھ دوش نبوت پہ بٹھا کر گھومنے والے سبحان اللہ ذرا نظریں اٹھا کر دیکھو یہ کس کا نور عین آیا ارے نانا تیری روزی پہ تیرا پیارا حسین میں جا رہا ہوں مقتل میں تیرے سفینے کی خیر ہو میں رہوں
رہوں یا نہ رہوں تیرے مدینے کی خیر ہو۔ کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سند علماء حضور دی روضے پاک تے میرے پیر شبیر نے ایسا نظرانہ پیش کی تیا۔ کملی والے پیارے مصطفیٰ دی علماء اور بیٹھے لوگ دیاں چیخاں نکل گئیاں نے، لوگ کہندے نے آج تجربہ ہو گیا، پہلے سن دے ہاں سے آج تجربہ ہو گیا، وہ کیویں کوئی جناب والا اپنے پیاراں تو جدا ہوندا وے۔ اس دور دے اندر آج 15 صدیاں گزر گئیاں نے، آج اللہ پاک توفیق تے دے وے تسی پکی شاہ مردان آلے ایس جامعہ مسجد البدر دی مقتدی مفتی صاحب دے نال مفتی صاحب دی قیادت عمر تے جاوے ہو، اللہ کرے حج تے جاوے ہو۔ میرے ویرو جڑا مدینے دی جدائی آوے تسی دھاڑا مار مار کے روو گے، اسی جناب والا تو نہ واپس آ سکدے۔ کملی والے مہربانی چا کرو، دعا چا کرو، موت اتھاں یا جاوے، دفن تواڈے پڑوس جو جاویے۔ میرے ویرا ایمان نال دس وہ جڑا جمعی مدینے ہووے، وہ جڑا پلے بھی مدینہ ہووے، نانے دا روزہ کیویں چھوڑا ہووے گا؟ نانے دا روزہ کیویں چھوڑا ہوئے گا؟ کملی والی پیارے مصطفیٰ دے علماء پھر میرا پیر شبیر اپنے اماں پاک دے روزی تے گیا، عرض کریں دا اماں جی تواڈے نازم دا پلیا تیرا پتر آیا، اماں جی بھلے چکیا معاف کرنا، میں تیرے بابے دے دین تو اپنا سر قربان کرنے واسطے جا رہا ہوں۔ کملی والی پیارے مصطفیٰ دے علماء دھاڑا مار مار کے رونن تے سیدہ خاتون جنت نی قبر نو جو بیماری وے حضرت سیدہ زینب سلام اللہ علیہ آپ دی نالے تے ماں دی قبر تے روح کی عرض کریں یعنی اماں دھیاں تے ماما دا بڑا پیار ہوندا، کوئی گل بھی ماں نال کرنی ہووے تے ماں دے نال دھیاں شیئر کرنیاں نے، بابے کولو نہیں منگدیاں۔ اماں اج میں نانے دا شہر تو جدا ہو رہی ہاں، اماں جی میری آخری التجا وے دعا کرنا میرا ویر حسین پورے نمبر گھن کے پاس ہووے۔ اللہ اللہ کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سند غلامو، اے قافلہ مدینے تو جدا ہون لگا، سواریاں تیار نے، اے نفوس قدسیہ اپنا سارا سامان لے کے مدینے پاک دے سرزمین چو بہر جا رہے نے۔ میرے پیر شبیر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضور دے روزے والموں کر کے استغاثہ پہ کرنے نے، آخری التجا پہ کرنے نے، تیزو کے جو بیٹھے ہوتے سنا دیا وہاں سبحان اللہ سبحان اللہ۔ اتنی ڈھلی سبحان اللہ میں کوئی نہیں سنا نہیں ملک کو، اتنا بڑا مجمع ہوئے تے 8 محرم دا دن ہوئے تے مفتی صاحب دی صدارت ہوئے تے اتنے ڈھلے بامنا ایک کوئی گل ججنی نہیں، میں سخیاں دے ویڑے چاہے بیٹھا گا دی کیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میرے پیر شبیر نے حضور دی روزے والموں کر کے اور مدینے دی آبادی جو باہر نکن لگے نے تعرض کریں نے اللہ حافظ نگری نانے دی، میں سفر طویل تی جاؤ ہاں سن آج سے زہرا جائیاں دے وچ کربل ڈیر لاؤ، علی اکبر اصغر تے قاسم میں اپنا گلہ کٹواؤ ہاں، معاشرتیں نہیں کہیں پڑھنا جویں میں قرآن سناؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت حسین۔ کملی والے پیارے مصطفیٰ دے علماء اے جناب والا قافلہ چل پیا، چل جا مقام قادسیت پہنچیا، حر بن یزید نال ملاقات ہوئی بھی، حر نے راستہ لوک لیا، اوے محاصرہ کر رہا،
ہر پاسوں جناب والا میرے پیر شبیر دے قافلے دا رنگ جناب والا تنگ کر دیتا گیا اے کملی والے پیارے مصطفیٰ دے علماء میرے پیر شبیر نے فرمایا ہورا کی گلے کہندا جو پالا کلمہ توڑے نانے دا پڑیا امتی ضرورا غلام والے نبی دا ضرورا پر میں یزید نہ تنخواہ دارا میں سرکاری ملازمہ میری مجبوری وے میں مدینے واپس ہی نہیں جانا دینا تے کوفی بھی نہیں جان دینا ایتھی رکیو نا میرے پیر شبیر نے پوچھا سنگیا دے کولوں اوے بیلیو دسو جادہ نہ کیوے میرے پیر شبیر دی بارگاہ گیا دوسرا ناس نہ کرب بلاوے میرے ویرو فرمایا اسانو اتھو دائی حکم ہے اس واسطے اتھی بھی جناب والا تسی خیمے لا دے ویو خیمے لگ گئے نے میرے پیر شبیر بیٹھے فرمایا او میرے نال آونے والے ہو او میرے گھر والے ہو سن لو بے صبری دا مظاہرہ نہیں کرنا جتنی ڈیوی تھی رونا نماز دے کولوں کام گھننا تے صبر دے کولوں کام گھننا اللہ سبحان اللہ نماز بھی نہیں چھوڑنی اللہ تے قرآن دی تلاوت ہی نہیں چھوڑنی سبحان اللہ نماز نہیں صداواں ہی بلند ہوئیں تے کملی والے پیارے مصطفیٰ دے علماء قرآن دی آواز ہی بلند ہوئیں کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سلام دے علماء 9 محرم دا ڈین گزریا رات پہ گئی مذاکرات ناکام ہو گئے کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سلام دے علماء میرے پیر حسین نے اپنے سارے کافروں نے جمع کیتیا تے فرمایا اے جڑی ازمائش ازارہ دے لالاں دے ہوتے وے تو ہاڑے تے نہیں جڑا رونا چاندہ بمنا چاندہ بوے رانے نو میری اجازت ہے تسی جا سکتے ہو کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں سارے غلاموں نے عرض کی تھی حضور اسی تھوڑا چھوڑنے واسطے سنگت نہ آئے اسی توڑ نبھاونے والے ہیں اسی کوئی کوفی نہ کہ لا یوفی بن جاویے تے اے جناب والا سننا وعدہ خلافی کر جاویے نہیں جب تک تسی زندہ اتھاڑے نالاں کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں میرے پیر شبیر نے دیوہ بجھا دیتیا چراغ گل کر دیتیا پھر بھی کوئی نہیں گیا فرمایا کوئی اندھیرے دے اندر جامنا چاہوے تے چلا جاوے کوئی نہیں گیا دیوہ دوسری واری روشن کیتا گیا جس وقت تک کیا تے سارے بیٹھے ہوئے سن اے کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سند غلاموں میرے پیر شبیر نے اپنے وفادار ساتھیاں دا اے خلوص ویکھیا اے محبت ویکھی نا تے کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں 10 محرم دا سورج چڑھیا میرے پیر شبیر نے فرمایا علی اکبر پترا آج کرب بلا دے ٹبے تے چڑھ کے بانگ دے اے دی اذان دے قیامت تک نانے دی دین دیاں اذاناں ہوندیاں رہے قربان جاواں تواڈی چپ تو آکھ سبحان اللہ میرے پیر شبیر نے بیٹے نے حضرت امام علی اکبر نے اذان دیتی میرے ویرو ایسی اذان دیتی قیامت تک اذاناں ہوندیاں رہن گیاں میرے پیر شبیر نے ایسی جماعت کرائی وے قیامت تک جماعتاں ہوندیاں راسن میرے ویرا پیر حسین اقتدار واسطے تے نہیں گیا اے کرسی واسطے تے نہیں گیا میرا پیر شبیر نے اپنے نانے مصطفیٰ دا دین بچاونے واسطے گیا اے کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سمجھے علماء اتمام حجت واسطے حضرت امام علی مقام گئے نے تے کوفیہ نے سارے جناب والا یزیدیہ نے لشکر نو مخاطب ہو کے خطاب فرمایا جڑے جان دے ہو جان لو نہ ہو جان دے تے جان لو میں حسین ابن علی میں نبی دے کندھیاں تے سوار ہو کے تے گود پل کے وڈا تھی آواں میں تھوڑے نبی دا دوترا آواں کل قیامت والے داڑے سچے نہ پے جو آئے حضور اسی تے جان دے نہیں ہوں تھوڑا نواس آیا اس واسطے میں دس رہا آواں تے ابن سعد کہنے لگا حسین لمیاں تقریرہ نہ کر فرمایا میں تقریرہ سنامنے نہ آیا میں کرامت دکھاونے نہ آیا میں استقامت دکھاونے واسطے سبحان اللہ کملی والے پیارے مصطفیٰ دے علماء میرے پیر شبیر نے خطبہ دیتیا آپ نے فرمایا بھاویں پتر رسول دانا سمجھو اللہ پر مسلمان ضرور
مسافر ہاں پردیسی ہاں نالے وطن کولوں بہت دور پرواہ نہیں مینوں زخماں دی ایک گل کولوں مجبور ہاں چاندہ پردہ کیتا سورج نے اے میڈے نال ہنیو مستور اللہ اللہ سبحان اللہ اکبر کملی والے پیارے مصطفیٰ دے علامہ تڑپ جاؤ گے میرے پیر شبیری خطبہ دیتیا ابن سعد کہنے لگا حسین تقریرنا دا ٹائم کوئی نہیں بیعت کرنیا تے آ جا نہیں تے جنگ شروع کرنیا میرے ویرا میرے پیر شبیر و علی دا خون وپھریا آپ نے فرمایا یزیدی کتیا کہیں کہ جاتا حسین ساڑے چمک دیا ہویاں جناب والا تلواراں اٹھ دو نیزہ دے کولوں ڈر گیا فرمایا انہ دے کولوں سانو ڈر نہیں لگدا میں علی بن طالب دا پتراں اے کا میرے جناب والا کھبیات نہیں کھیلے اس واسطے آج میں اپنے جناب والا کرامت دکھاون نہیں آیا استقامت دکھاونے آیا ہوا میں چاہنا ہوا میرے نانے دی اذان بج جاوے تے قرآن بج جاوے وہ کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم صلی اللہ علیہ وسلم شاعتنا سلسلہ شروع ہو گیا یکے بعد دیگرے واری واری سارے جا رہے نے غلام واری واری جا رہے نے وہ کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں ہن گل آگئی حضور دے خاندان تے اللہ سارا تو پہلے شہزادہ امام علی مقام حضرت شہزادہ علی اکبر میرے پیر شبیر دے خیمے چاہے لے تے ویکھیا تے امام حسین قرآن پہ پڑھ دے جس نے قرآن آل محبت چھتیا کہ زبان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے پیر شبیر قرآن پہ پڑھ دے لے سلام عرض کیتا میرے پیر شبیر نے قرآن بند کیتیا نظریں اٹھا کے تکیا تے خیمے دے دروازے دے ہوتے شہزادہ علی اکبر کھڑے ہوئے لے میرے پیر حسین نے فرمایا علی اکبر بیٹا کیویں آئے ہو حضور ایک گزارش گھن کی آیا ماں فرمایا 10 میرا پترہ کی کہنا چاہنا لجپالو سخی باپ دا سخی پتر ہو آج کچھ منگنے واسطے آیا ماں میں نے پتہ کہ منگتے نو خالی دروازے تو بھیجنا تھوڑی گھر دی ریت نہیں اللہ سخی ماں دا سخی پتر ہوئی لجپالا ایک سائل بن کے آیا سوال گھن کے آیا ماں فرمایا دسو لجپالا میں میدان جان دی اجازت لے رہا ہے پر اتنی گل کہنی سی میرے پیر شبیر دی چیخ نکلی تے رو کے اٹھ کھڑے ہوئے نے تے جوان بیٹے علی اکبر نو سینے نال آیا فرمایا اکبر بیٹا تو میرے نانی دی نشانی میں جس وقت بھی نانے واسطے دل بے قرار ہوندا میں تیڑے فوٹوਆਂ ویکھ لیندا ماں انج جاپدا مدینے والے نو ویکھ رہے اللہ کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں پتراں واسطے بیٹھے جس نے جوان پتر جا رہا ہوئے پتہ اس نو ہوندا میرے پیر حسین نے میرے پیر شبیر نے سینے نال لایا فرمایا پترا تو میرے نانی دی تصویر ہیں تینو خون دے وچ لت پت میں کیویں ویکھاں گا تیریاں بوٹیاں میں کیویں ویکھاں گا کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں امام علی مقام دے شہزادے علی اکبر نے عرض کیتا ابا جی رانی دنیا تک لوگ تانے دیندے رون گے کہ بڈھا باپ میدانے چلا گیا تے جوان پتر خیمے دے وچ ڈر کے بیٹھا رہیا کل قیامت والے دھاڑے میں نانے نو کی جواب دیواں گا بابا علی نو کی جواب دیواں گا میں سیدہ خاتون پاک دا سامنا کیویں کراں گا کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں تڑپ جاؤ گے دوسرا واسطہ میرے پیر شبیر دے شہزادے حضرت امام علی اکبر نے عرض کی تھی ابا جی حضور نانے دے بددعا دے مکھڑے دا واسطہ نے انہوں واللیل دیاں زلفاں دا واسطہ نے جنہاں نال کھیڈ دے رہے ہو مینوں میدان جان دی اجازت دی
کملی والے پیارے مصطفیٰ دے علماء تڑپ جاؤ گے میرے پیر شبیر نے روندی اکھاں دے نال پتر نو سینے لایا تے متھا چومیا فرمایا بچڑا بہوں وڈا واسطہ پایا ہی جا میری طرفوں اجازت تھی پر جانے تو پہلے میری ایک شرط ہے میری کار سن لے ابا جی حضور کے گڑا چاہنے ہو فرمایا پترا نال الخیمہ تیری پپھو داوے تے ساری زندگی تینوں ماں بن کے پل دی رہی وے 18 سال تو جو پپھو نے بوئی تے گزارے ہیں ماں بن کے تینوں پل دی رہی وے جاندی واری پپھو دے کولوئی پوچھ لمیں جی ابا جی حضور ضرور میں جاندہ ہوا میرے پیر شبیر دا شہزادہ 18 سال دا نوجوان کملی والے دی تصویر حضرت سیدہ دے خیمے دے وہی تے آیا تے ویکھیا تے پپھو نماز پیاں پڑھ دیا نے ویٹ کی تھی انتظار کی تیا سیدہ پاک نے سلام پھیرے شہزادہ پپھو دی قدمہ نو چمڑ گیا تے لپٹ کر کریں دا پپھو جی سخی ماں دی سخی دھی میں تھوڑی گھر دی ریت نہیں کوئی منگتا آوے تے خالی چلا جاوے میں نو اجازت دیو میں میدان جانا چاہتا وا پپھو نے فرمایا پترا میں 18 سال انتظار کرنی رہی آج دین تک تجھ کچھ منگیا نہیں کہ تُو کڈا کوئی سوال کریں گا میں تیری آس پورا کریں گی تے آج کے پپھو کو منگنا چاہنا بچیا اے مدینہ نہیں اے کرب بلاوی آج پپھو کو پانی دا سوال نہ کریں آج پپھو کو خجوران دا سوال نہ کریں پپھو خجوران لیڑ نہیں آیا پانی منگن نہیں آیا تے فرمایا پھر پپھو نہیں جان لے لے پپھو جان لیڑ نہیں جان دین دی اجازت لیڑ آیا اللہ سبحان اللہ پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم صلی اللہ علیہ وسلم تڑپ جاؤ گے سیدہ پاک اٹھیا نے فرمایا حسین دیا پترا او میرے شہزادہ پترا آج دین تا کچھ کوئی شے منگی نہیں تے میدان جان دی اجازت پہ منگدا پترا نال خیمہ تیری سکی ماں دوے آج دین تک میں تینوں پالا ضرور ہے پر ماں دے کولوں روکیا نہیں جا اپنی سکی ماں دے کولوں پوچھ لے میری طرفوں اجازتی سیدہ پاک دے حکم دے اے شہزادہ علی اکبر اٹھنے اپنی سکی ماں دے خیمے جگہ نے تے ماں کھڑی ہو گئی میں صدقے جاواں میرا شہزادہ آیا میں قربان جاواں میرا کھاندہ نور آیا او میرے دل دا چین آیا او پترہ کیویں آیا ہاتھ شبد عرض کریں دینے میرا باپ میری امی جان میں جناب والا ایک عرضو لے کے آیا میں میدان جان لگا تے جان دیواری ملن آیا الوداعی سلام کہنا آیا تے اجازت لینا آیا وا حضرت رباب نے فرمایا بچڑا حضرت سیدہ 18 سال ماں بن کے تینوں پال دی رہی میرے نال حق زیادہ ہوستا انہاں دے کولوں جا کے پوچھ لے اوے کملی والے پیارے مصطفیٰ دے علماء تڑپ جاؤ گے ہمیں حسین دی وچ اکھانو اوے غسل کرائے من والےو اللہ کریم تھوڑی محبت نو سلامت رکھے تے زارا پاک دا پتر راضیوں نے کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے علماء حضرت رباب نے اجازت دیتی جان دیواری پیر نکلنے تے ویکھیا اور میرا پیر شبیر جناب والا سواری پکڑ کے کھڑے ہوئے نے خود سوار کر آیا سار تے امامہ بدیا لک دے نال سیدہ پاک دا دوپٹہ بدیا تے کملے والے پیارے مصطفیٰ دے علماء ہاتھ نے بھی ذوالفقار حیدری دیتی وے دعا دے نال رخصت کیتیا ویکھیا نا میرے پیر شبیر نے آسمان تے کوئی چیز سایہ پئی کر دیوے سر اٹھا کے علی اکبر کہندہ کون ہے کنہ چی مٹھی مٹھی آواز آنی جبرائیلہ میرے پیر حسین دے شہزادہ کہن لگا پر ہٹ وانجوے جبریلہ نہیں ویلا تینڈی چھاندہ او سامنے
تہائی پیا یاد آنا ساڈا ہاتھ زلفاں وچ ٹھاندا میں لکھ واری قربان ہو ونجا نیوں حق نانے دا لاندا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری تے محبت نال سارے پڑھ لو چیڑا وے میری نیندہ اللہ کوئی چیڑا وے میری نیندہ چیڑا وے میری نیندہ وے ظالمہ شہید کیتا سردار مدینے دا ظالمہ شہید کیتا سردار کملی والے پیارے مصطفیٰ دے علماء اللہ پاک توڑیا جناب والا محبتنو سلامت رکھے اوہ کملی والے پیارے مصطفیٰ دے علماء تڑپ جاؤ گے شہزادہ میدان کرزار دے وچ پہنچنے اوہ جمی پہنچتے نے تے سارا یزیدیاں نو سب سنگ جاندہ سارے ویکھے ویکھ دے رہ جاندے نے حقے دے راندنے شمر پوچھنا ابن سعد کولوں اوہ دسنا ابن سعدہ کہ ہو گیا اگے تے سارے پہ بڑکا مار دے تے انہوں بول دی نہیں میں ابن سعد کہن لگا شمرا مجبوری یہ بے اے جیڑا نوجوان تے گبرو آیا اے سر تو گھن کے پیران تک مصطفیٰ دی تصویر کملی والے دی تصویر ہے اس واسطے سارے جناب والا حقے دکے رہ گئے نے اے حسین دا وڈا پتر علی اکبر ہے آپ نے کنہ چواز گئی آپ نے فرمایا او یزید نے کتیا میرا تعارف اس کو لو کیوں پہ پوچھنا میرے کو لو پوچھنا کہ میں اپنا تعارف خود پیش کرنا تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے شاہوں کو ملا تاج نگین گھر سے ہمارے ڈرتا رہا جبرائیل امین گھر سے ہمارے ہے چند قدم خلد بری گھر سے ہمارے محمد کے نواسے ہیں وطن دورو ہمارا آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا اللہ سبحان اللہ سبحان اللہ سمجھ آئی تھی آنکھوں ملکو سبحان اللہ سبحان اللہ بس میری تقریر اختتام تے پہنچ گئی وے میں پیغام دیونا چاہنا ماں کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں تے پھر آکے صفحہ دیا صفحہ چیر دیتیاں اینج پہ سر جاندے نے جویں گاجر تے مولی دا قطرہ پیا تھیندا ہوئے کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں مرکزی جامعہ مسجد البدر دے اندر جامعہ شمس العلوم دے اندر اے حضور دی نواسے دی ذکر دی محفل آنے والے ہو پیغام لے کے جاوے ہو کملی والے پیارے مصطفیٰ کریم دا او خاندان ہے جڑا نہ جھکیا نہ بکیا کملی والے پیارے مصطفیٰ کریم دی دین دی سرفرازی دین دی سربرندی واسطے اگر قرآن تے اگر نیزے تے سر کٹا کے بھی قرآن پڑھ دا گیا تے شبیر نے پڑھ کے دکھایا بھی
تو کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سند علماء شمر کہن لگا اوے انہیں کل گئے ہو نا تے شام تک کونو ختم کر دے وے گا اس واسطے جناب والا یک بار کی دنال حملہ کرے ہو نا اوے ایک باری حملہ کرے ہو نا میرے ویرو تڑپ جاؤ گے ہر طرفوں تیران دی بارش ہو گئی اوے ادھروں ہی تیرے اوے ادھروں بھی تیرے اوے سجوں ہی تیرے تے کھبیوں ہی پیرے میرے پیر حسین دا شہزادہ علی اکبر جس وقت کملی والے پیارے مصطفیٰ دے علماء وہ تیر لگ رہے سن تے کملی والے پیارے مصطفیٰ دے علماء حفیظ جلندری کہندا شدت پیاس سے اکبر نے پلٹ کر دیکھا ماں نے خیمے کی تنابوں سے لپٹ کر دیکھا کتنی مایوس ہوئی ساقیے کوثر کی بہو کئی بار خالی مشکیزہ الٹ کر دے کملی والے پیارے مصطفیٰ دے علماء میرے پیر شبیر دا شہزادہ گھوڑے تو تلے آیا سواری تو تلے آیا اور کملی والے پیارے مصطفیٰ دے علماء آواز انہیں ادرکنی آبتا اب جی میرے قریب آوے ہونا میں سنبھالے ہونا میں لے جاوے ہونا میرا پیر شبیر کملی والے پیارے مصطفیٰ دے علماء 56-57 سال عمرے خیمے جو نکلے نے تے کملی والے پیارے مصطفیٰ دے علماء تطہیر دی چادر دے وارث بہر آئے نے اپنی چادر مونی تو لائی تھی کھنڈا کے اپنے شہزادی دیاں بوٹیاں چڑ کے رکھ دے بائے نے پانڈ بھر کے گوشت ری خیمے لے کے جان دے نے تے کملی والے پیارے مصطفیٰ دے علماء قرآن بچ جاندہ شور بچ جاندہ اے کملی والے پیارے مصطفیٰ دے علماء پھر شہر اسلام کہندہ ہوئے اے لہو جو رواں دواں تھا تنے پاش سے سب بیویاں چمٹ گئی اکبر کی لاش سے کملی والے پیارے مصطفیٰ دے علماء معصوم سکینہ پوچھ دیئے بابا ہے گوشت کس نے بھیجا میرے پیر شبیر دی اکھاں چو نیر آگئے اور ان دی اکھاں دنار جواب پہ دینے نے پترائی گوشت کسی نے نہیں بھیجا ہی تیرا ویر اکبر ہی کملی والے پیارے مصطفیٰ دے علماء میری سکینہ نے وہ کملی والے پیارے مصطفیٰ دے علماء گٹھڑی کھولی تے ہاتھ وچوں کڈ کے تے اپنے ویر دے ہتھاں نوں چم کے فرمایا ویرا تیرا میرا یہ وعدہ تے نہیں سی تے میرے نال وعدہ کیتا یا بہنے تو مینوں جناب والا دولہا بناویں گی تے سجاویں گی تے سرا بنیں گی کملی والے پیارے مصطفیٰ دے علماء میرے پیر شبیر نے دلاسا دیتیا فرمایا او نبی دی گھر والے او حضور دی شریعت نے وارسو جی دھجیاں شریعت نے اڑاونیاں نے تے دسو میں نہ جاندہ پھر کربلا دے میدان دے اندر اسی دین بچاونے واسطے آیا میں جانا میرے نانے دی شان تے آن بھی رہ جاوے تے محمد نہ قرآن ہی رہ جاوے سبحان اللہ سبحان اللہ کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سند علماء میرے پیر شبیر نے حضرت سیدہ زینب سلام اللہ علیہ وآلہ نے فرمایا گیا گزر زمانہ میری دو یک لخت فقیری چھا گئی ہویا گرم بازار کربل والا مینڈی ساری جنس وکا گئی کون کٹ دی پوشاک پرانی زینب ہن رت وچھڑن دیا گئی میں دین سلام مؤخیری آیا میں جان تے جڑ من شاہ گئی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سند علماء یہ ہے انہاں نفوس قدسیاں دی داستانہ جنہاں نے اپنا سب کچھ لٹا دیتیا اپنا سب کچھ حضور دے دین تو وار دیتیا کملی والے پیارے مصطفیٰ دے علماء
فرمایا میرے پیر شبیر نے فرمایا میں تے اپنی جان دے کے اپنے پتر کٹا کے اپنے بھتری تے بھانجے تے اپنی بھراواں دیاں لاشاں اپنے اکھاں دے نال ویکھ کے جا رہا ہاں مولا اگر تو اسے راضی تے حسین ہی راضی سبحان اللہ سبحان اللہ اگر تو راضی میں ایک اکبر کے اگر ہزار علی اکبر ہونے ایک ایک کر کے تیرے نام تے جدا کر دے مہا قربان کر دے مہا تو کملی والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سمد غلامو اے میرے حضور دی دین دی شریعت نے وارث بیٹھے نے اے ساڑھے سر دے تاج علماء بیٹھے نے کملی والے پیارے مصطفیٰ دے غلامو جیڑا حضور دی شریعت نہ بیڑا اے نہ قیامت تک اٹھاونا میں اے کما حق حضور دی شریعت نے وارث نے جنہوں نے بارے کملی والے پیارے مصطفیٰ نے فرمایا علماء امتی کانبیاء بنی اسرائیل فرمایا اے میری امت نے جڑے علماء ہیں اے حضور دی شریعت نے وارث ہیں اے بنی اسرائیل دے جڑے انبیاء ہیں انہاں دے علوماء دے وارث ہیں اے بیڑا استاذ العلماء سرمایہ اہل سنت محسن علاقہ حضرت علامہ مفتی بہادر حسین صاحب نے اٹھایا استاد نے دستے بازو بنو گے آج امام علی مقام دے نواسے دے ذکر خیر بچ آئے بیٹھے ہو آخری میرا پیغام سنے ہو بہادر حسین دا معنی کیے وے اے حسین دی جرت نے اے انہاں دے حقیقی وارث لوگ نے کملی والے پیارے مصطفیٰ دے غلاموں اے محسن نے تہاڈے جناب والا دین دا ستون نے جنہاں نے پکی شاہ مردان دی وچ وہاں بھجرہ تو آکے ڈیرہ لایا تو لوگاں نو دسیا اوے لوگو اگر تہاڈی تے مینڈی نسلانی بقا ہے تو قرآن دے نال بقا ہے قرآن نو کملی والے پیارے مصطفیٰ نے فرمایا میں دو چیزیں چھوڑ کے جا رہا ہوں حبل اللہ دی رسی قرآن چھوڑ کے جا رہا ہوں اپنی اطرت اولاد چھوڑ کے جا رہا ہوں اسی او نا کہ اولاد نے گن گمان تے قرآن تے دور ہو جواں اسی آل سنتاں اساڑا دلیل دی روشنی کی عقیدہ وے اسی قرآن والی محبت کرنے والے ہاں محمد نے فرمان والی محبت تو اس واسطے میرے ویرا آج اپنے بچے نو شمس العلوم جامعہ جناب والا غوثیہ دے اندر رضویہ دے اندر مرکزی جامعہ مسجد البدر دے اندر داخل کروا اپنے جناب والا نجات نظریہ بنا قیامت والے دہاڑے کملی والے پیارے مصطفیٰ دے علماء اے ننے ننے بچے تیری شفاعت کرن گے تیری جناب والا اللہ دی بارگاہ دے درخواست کرنگے مولا اسی نکی جے ہاسے تے اساڑا بابا تے اساڑا چاچا اساڑا ماما اساڑا رشتہ دار اے ساڑی انگلی نب کے گھر چو جناب والا تیار کروا کے استادوں دے کول چھوڑن جاندہ سی اللہ کریم فرمائے سی فرشتیوں پھر ویکھو نا میری غیرت گوارہ نہیں کر دی کہ اے جناب والا مددگار حافظ قرآن دا تے ایدو تک تر جاوے اس بچے نے قرآن پڑھنے نے صدقے اس نال تعاون کرنے والا مدد کرنے والا میں اس نے بخشش فرما چھوڑ والے پیارے مصطفیٰ کریم سرور کائنات رحمت عالم سرند غلامو اساڑے برادرم بھائی محمد عامر کندی ساؤنڈ سروس وہاں بھچرا اللہ پاک انہوں نے برکت نصیب فرمائے اللہ کریم انہوں نے کاروبار دے وچ لاسانی وسعت برکت نصیب فرمائے اللہ کریم اس ساؤنڈ دے مالک جناب محترم چچندی صاحب مرحوم اللہ کریم انہوں دی کروڑ جنت الفردوس نہ اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے انہاں بھائیاں دے نال تعاون کیتا کرو پورے پاکستان دے اندر پورے پنجاب دے اندر اینا دا جناب والا او ساؤنڈ ہے جس ساؤنڈ دی جناب والا بڑے بڑے خطیب تے بڑے بڑے عالم ان گزارش کرنے نے کہ یارہ تھوڑی محفل تے آ رہے ہیں تے اتنی مہربانی کرائے کندی ساؤنڈ والا آنکھا ہے تو اللہ پاک انہاں بھائیاں نے قربار برکت نصیب فرمائے اللہ کریم قبلہ برادر مکرم استاذ العلماء مفتی اہل سنت حضرت علامہ مفتی بہادر حسین صاحب نقشبندی دامت برکاتہم القدسیہ آپ نے علم دے وچ عمل دے وچ لاسانی وسعتاں برکت نصیب فرمائے میں کوشش تے کیتی میں تھوڑی محبت تے پورا اترا مفتی صاحب دے حکم تے دعا فرماؤ اللہ کریم اے ساڑی کاوش چھوٹی جی اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے حفاظ اکرام جنہاں دی دستار بندی ہمنی تشریف فرماوے انہاں دی زیارت کرو علماء دی زیارت کرو قبلہ حضرت جناب والا علامہ محمد ویس چشتی صاحب آپ بھی تشریف گھن آئے ہیں آپ دا خطاب لا زوال ہو سی سارے محبت نال بیٹھو تے قبلہ دا چشتی صاحب دا خطاب لا زوال لا جواب ضرور سن کے جاسو دعائے خالق کل کائنات تہاڈی مینڈی حاضری اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے وآخر دعوا یا الحمدللہ رب العالمین